آپ جناب توقیر میروی صاحب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، یہ 2 بجے تک اپنی حاضری پیش کرے سن وقت انشاءاللہ العزیز نماز ہو سن. بسم اللہ الرحمن الرحیم. معزز سامعین، اج دی بابرکت محفل پاک میلاد دی محفل اللہ پاک کے محفل اپنی بارگاہ قبول فرماوے. میں مشکور اور ممنون ملک دے عظیم خطیب جناب علامہ قاری عبدالصمد صاحب دا اور قاری محمد حسین فریدی صاحب دا جنہاں نے حکم فرمایا فقیر حاضر تھیا. آپ دی نظر چند جملے عرض کرنا چاہنا، اگر آپ دی توجہ ہے تو اچیا کچھا سبحان اللہ. میں عرض کرنا چاہنا سرکار دے عاشقو، اون مسجد گھر وچ رونق ہے جت سائیں دی یاد منے دن، واہ واہ ساڑے بال بھی جھم دن، خوش تھی دن، کر دل کو شاد منے دن، شگرد میلاد منے سے او جن خود استاد منے دن، توقیر اون درس بال پڑھا جت پاک میلاد منے دن. قبلہ توقیر ہوں درس بال پڑھا جت پاک میلاد منے دن. کیونکہ جملہ آپ دی نظر پیش کرنا چاہنا، علامہ صاحب فرمیندے نے جملہ ول پڑھو، میں ہی جملہ عرض کرنا چاہنا، آپ توجہ کرے سو. عرض کرنا چاہنا کہ ہے کندو سردی آئے تے بنیاد بھی غیرت مند ہوئے، ہوندا پیو ماں غیرت مند ہو سی، اولاد جو غیرت مند ہوئے. توقیر سیانے سچ آکھے انسان کو صحبت ٹھیک ملے، تاں طالب غیرت مند تھی دے استاد جو غیرت مند ہوئے. بل میں کیوں نہ آکھاں کہ ہوں مسجد گھر وچ رونق ہے جت سائیں دی یاد منے دن، سارے بال بھی جھم دن، خوش تھی دن، کر دل کو شاد منے دن، شگرد میلاد منے سے ہو جن خود استاد منے دن، توقیر ہوں درس بال پڑھا جت پاک میلاد منے دن. جنہاں ہاں ٹھہرے سبحان اللہ ضرور بولے. علامہ صاحب میں جملہ آپ دی نظر پیش کرنے چاہنا، مفتی صاحب تشریف فرما ہے. میں کیوں نہ آکھاں سرکار دے عاشقوں کہ میں جنتے دہداں قسم خدا چمکار ان پاک نبی سہیں دے. واہ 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 واہ. میں جنتے دہداں قسم خدا، میں جنتے دہداں قسم خدا چمکار ان پاک نبی سہیں دے. ان منگتے روشن چند تارے چودھار ان پاک نبی سہیں دے. گوگرات اندر سوئی لسک پوے مسکار ان پاک نبی سہیں دے. واہ واہ واہ. گوگرات اندر سوئی لسک پوے مسکار ان پاک نبی سہیں دے. ان روشن مگتے چند تارے چودھارن پاک نبی سہیں دے. ہر گل پھل دے وچ خوشبو دے مہکارن پاک نبی سہیں دے. میں جنتے دہدا قسم خدا چمکارن پاک نبی سہیں دے. قبلہ عرض کرنا چاہنا کہ پند سفر صدرہ سرحد تو تھائے پارن پاک نبی سہیں دے. رب نال اسادی بخشش دے اقرارن پاک نبی سہیں دے. رب پاک جو عشت کیتے ہیں دیدارن پاک نبی سہیں دے. رب پاک جو عشت کیتے ہیں دیدارن پاک نبی سہیں دے. میں جنتے دہدا قسم خدا چمکارن پاک نبی سہیں دے. ہر گل پھل دے وچ خوشبو دے مہکارن پاک نبی سہیں دے. گوگرات اندر سوئی لسک پوے مسکارن پاک نبی سہیں دے. میں جنتے دہدا قسم خدا چمکارن پاک نبی سہیں دے. قرآن کو پڑھ یاسین دے وی گل ہارن پاک نبی سہیں دے. کل ولیاں دے شہباز ولی حبدارن پاک نبی سہیں دے. صدیق عمر عثمان علی سیارن پاک نبی سہیں دے. ان پاک نواسے جنت دے سردارن پاک نبی. واہ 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 واہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، شاعر اہل سنت. قبلہ میں جنتے دہدا قسم خدا، کیونکہ جت شمع عشق دی بلدی ہے، عاشق پروانے آمنا ہے، محبوب دا ذکر اذکار سنن حبدار دیوانے آمنا ہے. اے محفل رب دے یار دی ہے، انہیں کول زمانے آمنا ہے. توقیر درود سلام پڑھو حسنین دنانے آمنا ہے. واہ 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 واہ. بلا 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 کیا بات ہے. واہ واہ جت شمع عشق دی بلدی ہے. مفتی صاحب علامہ صاحب آپ دی نظر جملہ کہ جت شمع عشق دی بلدی ہے. کیوں نہ آکھاں کہ سرکار دے عاشقوں کہ جت شمع عشق دی بلدی ہے، حبدار دیوانے آمنا ہے. اے محفل رب دے یار دی ہے، انہیں کول زمانے آمنا ہے. توقیر درود سلام پڑھو حسنین دنانے آمنا ہے. سادہ یقین اور ایمان ہے قبلہ قاری صاحب، سادہ یقین اور ایمان ہے کہ سفینہ ترگے یقینے والا ہے آپ مالک خزینے والا. توقیر جتھا میلاد ہوں دے ضرور ہم دے مدینے والا. کیوں نہ سرکار دے عاشقوں کو جملہ عرض کراں، آپ دی نظر جملہ پیش کرنا چاہنا کہ میلاد مدنی کریم سائیں دا منات ٹھر دے نبی دا عاشق. واہ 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 واہ. میلاد مدنی کریم سائیں دا منات ٹھر دے نبی دا عاشق.
اپنے گھر کو نگر نگر کو سجات ٹھر دے نبی دا عاشق سہر آقا کریم سائیں دے سنات ٹھر دے نبی دا عاشق نبی دی عظمت تو ویل صحابی بڑات ٹھر دے نبی دا عاشق توقیر سنی اساوی سارے جشن نبی دا منات خوش ہے قبلہ توقیر سنی اساوی سارے جشن نبی دا منات خوش ہے جڑا بھی سردے مہور مر رہے اسات سائیں دی وفات خوش جڑا بھی سردے مہور مر رہے جڑا بھی سردے مہور مر رہے اسات سائیں دی وفات خوش ہے کیا بات ہے حضور دے عاشقے کو جملہ پیش کرنا چاہنا کیا بات ہے محبوب کریم دی آمد تے نت جشن ملاد منی رہسوں پگ سر دی ویچنی پئی تونے ہر سال نظام چلے رہسوں واہ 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 ٹھنڈے جشن ملا دیں دے اے جھگڑیاں گھر بار سجائی رہسوں توقیر پکر سن قبرے وچ سرکار دے نعرے لئی رہسوں واہ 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 سرکار دے عاشقوں میں عرض کرنا کیا چاہنا بات ہے محبوب دی آمد آمد ہے گھر بار سجے سوٹھا ٹھر واہ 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 محبوب دی آمد آمد ہے گھر بار سجے سوٹھا ٹھرتے اے کانڈے سارے سنگتے کو گھن کول بھی لے سوٹھا ٹھرتے اسا نعرے پاک رسالت دے سب عاشق لے سوٹھا ٹھرتے توقیر ہے زندگی جے تونی میلاد منے سوٹھا ٹھر نعرہ تکبیر نعرہ رسالت آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ چہرہ وقتہا قبلہ ای مہینے دی نسبت غوث پاک نال ہے قبلہ علامہ صاحب تشریف فرمائیں مفتی صاحب ای مہینے دی نسبت غوث پاک نال ہے الحمدللہ اساں ولیاں دے غلام ہے کوئی کاظمی کریم دا غلام بیٹھے کوئی خواجہ فرید دا غلام بیٹھے کوئی خواجہ نصیر دا غلام بیٹھے الحمدللہ اساں سائیں والے ہیں اساں سائیں والے ہیں اور آپ دی نظر ایک جملہ عرض کرنا چاہنا کچھ ایسے لوگ ہیں جڑے اپنے آپ کو حد ودن آپا اللہ دے ولی ہیں اپنے آپ کو حد ودن آپا اللہ دے ولی ہیں اہل بیت دے بھی منکر پاک میلاد دے بھی منکر مولا علی دے بھی منکر تے اپنے آپ کو آکھیں اساں اللہ دے ولی ہیں تے میں جملہ لکھ کے عاشقیں کو سنے نہ ودا توجہ ہے صحیح میں جملہ لکھ کے عاشقیں کو سنے نہ ودا عرض کرے نہ ودا کہ علی دا منکر ولی نہیں بندا بڑ آ دکھاوے ولا منے سو علی دا منکر ولی نہیں بندا بڑ آ دکھاوے ولا منے سو جویں جو سادہ ہے غوث اعظم کوئی بیان دکھاوے ولا منے سو جویں جو سادہ ہے غوث اعظم کوئی بیان دکھاوے ولا منے سو یا 12 سالاں دا بڈھا بیڑا ترا دکھاوے ولا منے سو یا پانی محب فقیر واگے پلا دکھاوے ولا منے سو یا روحی خواجہ فرید واگے وسا دکھاوے ولا منے واہ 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 علی دا منکر ولی نہیں بڑھدا علی دا منکر ولی نہیں بڑھدا بڑا دکھاوے ولا منے سو جویں جو سادہ ہے غوث اعظم کوئی بیان دکھاوے ولا منے سو یا 12 سالاں دا بڈھا بیڑا ترا دکھاوے ولا منے سو یا پانی محب فقیر واگے پلا دکھاوے ولا منے سو یا روحی خواجہ فرید واگے وسا دکھاوے ولا منے سو یا سکھ کو چولا سنگھات کلمہ پڑھا دکھاوے ولا منے واہ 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 یا سکھ کو چولا سنگھات کلمہ یا سکھ کو چولا سنگھات کلمہ پڑھا دکھاوے ولا منے سو یا موہ پکھی گلات تسبیح اڑا دکھاوے ولا منے سو یا موہ پکھی گلات تسبیح اڑا دکھاوے ولا منے سو ہوئے جو پنتن دے درد منکر توقیر اوندا علی نہیں بندا علی سے جے تک مہر نہ لاوے خدا دی قسم ولی نہیں بندا واہ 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 کیا بات ہے میروی صاحب ایک کیا جملہ بات ہے حدیث پاک دا پیش کرنا چاہنا کیونکہ میرا ٹائم تھوڑا ہے میں حدیث پاک دا جملہ عرض کرنا چاہنا کہ حسن سی آنکھے غلام زادہ عمر دے بیٹے آنکھے آنکھے سا حسن سی آنکھے غلام زادہ عمر دے بیٹے آنکھے آنکھے سا اساں زمانے دے بادشاہ ہیں اگال بابے کو ونڈ سے سا سنے عمر سی آنکھے سے لکھاوا اے پرچی کفنی تے چاہ سوے سا فرشتے پوچھن دساہت عرف میں ونت پرچی یہاں لکھے سا میں ہاوی پنتن دے درد نوکر سنو فرشتے لکھاتے آیا توقیر عمر فاروق آکھے سنت جنت دی مچاتے آیا توقیر عمر ولا پڑسو واہ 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 ایک ولا پڑسو حسن سی آنکھے غلام زادہ عمر دے بیٹے آنکھے آنکھے سی یہ کو سمجھ آئیے اچھے آنکھے سبحان واہ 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 حسن سی آنکھے غلام زادہ عمر دے بیٹے آنکھے آنکھے سا اساں زمانے دے بادشاہ ہیں گال بابے کو ونڈ سے سا سنے عمر سی آنکھے سے لکھاوا اے پرچی کفنی تے چاسوے سا فرشتے پوچھن دساہ تعارف میں ونت پرچی یہاں لکھے سا میں ہاوی پنتن دے درد نوکر سنو فرشتے لکھاتے آیا توقیر عمر فاروق آکھے سنت جنت دی میں چاہتے آیا اور ایک جملہ
اتھائی اجازت ہوئے تا عشق دا پیش کرنا چاہنا عرض کرنا چاہنا کہ نبی سے آنکھیں سنو صحابہ علی کو دیکھن ثواب تھی دے نبی حدیث پاک دا جملہ مفتی صاحب تشریف فرمائے ہیں علامہ مفتی خلیل احمد صاحب عرض کرنا چاہنا کہ نبی سے آنکھیں سنو صحابہ علی کو دیکھن ثواب تھی دے علی دا چہرہ تکین دا جیڑا کدھی نہ عقلو خراب تھی دے اوے جو مشکل علی کو دیکھے اوے جو مشکل علی پکارے آزاد غم تو جناب تھی دے اوے جو مشکل علی پکارے آزاد غم تو جناب تھی دے جو پیارا مولا علی دا بن گے کدھی نہ عقلو خراب تھی دے توقیر قبلہ توقیر سنتے شان سیدی صدیق دل کو ٹھریندا رہ گئے توقیر سنتے شان سیدی صدیق دل کو ٹھریندا رہ گئے وہ علی دے ناتے ودا تو چڑھ دی صدیق چہرہ تکے نہ رہ علی دے ناتے ودا تو چڑھ دی صدیق چہرہ تکے نہ رہ گئے آخری شیر والا پرسو واہ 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 آخری لائن نبی سے آنکھیں سنو صحابہ وال پیش کرنا میں اینا پیش کرنا عرض کرنا چاہنا ایک جملہ بیا کہ لجپال علی دے چہرے دے چمکار دا مول صدیق تو پوچھ لجپال علی دے چہرے دے چمکار دا مول صدیق تو پوچھ پنتن دے پاک گھرانے دے انوار دا مول صدیق تو پوچھ رب آنکھے جے کو جنت دے سردار دا مول صدیق تو پوچھ توقیر علی دے دیکھن دے دیدار دا مول صدیق تو پوچھ توقیر علی دے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے عرض کرنا چاہنا کہ جے کر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون قبلہ عقیدہ پیش کرنا پیا عقیدہ پیش کرنا پیا جے کر حشر دے حشر تو بچنی علی دے دردہ فقیر تھی ون اے پاک پنتن خدا کو پیارے انہاں دے گھر دا فقیر تھی ون عثمان پیارے صدیق سیندہ تو صحیح عمر دا فقیر تھی ون توقیر رب کو مدینہ پیارا ہے تو ہی شہر دا فقیر تھی میں آخری جملہ پیش کرنا چاہنا تو ایک پیغام دیونا چاہنا کیونکہ ٹائم میرا موقع آخری جملہ پیغام دیونا چاہنا کہ اپنے بچے کو ٹچ موبائل تو دور رکھو قبلہ توجہ کرنی ہے اپنے بچے کو ٹچ موبائل تو دور رکھو اور یہ واسطے آخنا چاہنا کہ ٹچ آن موبائل خراب کیتے شیطان دے بوٹیاں لگیاں پہن ٹچ آن موبائل خراب کیتے شیطان دے بوٹیاں لگیاں پہن ہاتھی میں ٹچ تھیا پہ جی میں سمجھ چمبوٹیاں لگیاں پہ کوئی میسج تے کوئی واٹس اپ تے لاغور لنگوٹیاں لگیاں پن توقیر آزان دا ہوش کہنی توقیر قرآن دا ہوش کہنی توقیر نماز دا ہوش کہنی بس کن چٹوٹیاں لگیاں کھولا کھا ادا ہے ولا پڑھو سی ولا پڑھو جے کو سمجھے یہ اچھا کہ سبحان اللہ جنہ ہاں ٹھرے اچھا کہ سبحان اللہ دا چان موبائل خراب کیتے شیطان دا بوٹیاں لگیاں پن ہاتھ ہی میں ٹچ تھیا پہ جی میں سمجھ چمبوٹیاں لگیاں پن کوئی میسج تے کوئی واٹس اپ تے لاغور لنگوٹیاں لگیاں پن توقیر آزان دا ہوش کہنی توقیر نواز دا ہوش کہنی توقیر قرآن دا ہوش کہنی بس کن چٹوٹیاں لگیاں پن کیوں نہ کھا ادا ہے سونی ادا بھی راضی وفا جو کیتی وفا بھی راضی توقیر جے کر نماز پڑھ سے نبی بھی راضی خدا بھی راضی کیونکہ جاگیر بگلے نہ ناز پچھسن نہ بگلے دیرے دراز پچھسن توقیر تھی سے حساب جائنی سوال پہلا نماز پچھسن ٹائم میرا اختتام تھی گے آج میرے نال ماشاءاللہ عظیم محسن عظیم خطیب